توں کیوں آ گئی چمچی جیہی؟ نا تے چپ کر کے توں چپ کر کے کھلو، ٹھیک ہے نا؟ ہیلو، تمیز نال۔ بدتمیز۔ اینوں تاں بالکل تمیز ہی نہیں عورت نال گل کرن دی۔ ایہنوں تمیز ہوندی تاں کیوں لے کے آ گئی؟ اپنی بیگم دی لتاں بنھ توں۔ چپ کر توں۔ اوئے، توں مینوں آکھیں میں چپ کراں؟ تیری اتنی اوقات، تیری اتنی ہمت، میرے اگوں زبان لڑا رہیا، او وی چار بندیاں دے وچ۔ بیٹھکاں کڈھ، شاباش، سوری بول مینوں ایتھے۔ اوویں جیویں کڈھدا ہونا۔ ہاں جی، جیویں گھر کڈھنے بہہ کے۔ او اینوں تاں میں جتی تے نہ لکھاں، سارے گھر دے کم چپ کر کھڑا، چپ کر کھڑو۔ اوئے تیرا مجازی خدا ہے جنے بیٹھ، بڑا فخر محسوس کریندی پئی۔ اپنی سوانیاں نوں کٹدے کھلوتی ہو، شرم حیا نہیں آندی؟ او بھرجائی، توں کیہڑا کم کیتی کھڑی ہے؟ وے نکھٹوا، اٹھ گیا کر، ہر وقت ستا رہنا ایں۔ تینوں تمیز کائے نہیں، نکھٹوا جنے۔ او تمیز سکھی کر، میں تیرے گھر والا۔ تمیز تے مینوں بہت ہیگی، تے مینوں ایہہ دس، توں کوئی کم دھندا نہیں کرنا؟ گھر کھان نوں کوئی چیز وی نہیں ہیگی اے۔ تے مرے میں دیاں رناں کم کریندیاں ہن، ونج تے پھٹی چگدیاں ہن، مکی پٹیندیاں ہن، ہیں، توں او کم کر نا ونج تے۔ تینوں میں کم کرن والی نظر آنی آں؟ تے بیا توں کے، تینوں میں بلاواں اے سی والے کمرے تے؟ ہاں، میں تے اے سی والے کمرے چ ہی بیٹھاں گی۔ اٹھ کے جاؤ، کم کر کے مینوں کما کے لیا کے دیوو۔ کما تے میں دیاں رناں نہیں؟ ہونگیاں باہر دیاں رناں، میں نہیں باہر کم کم کرنا۔ کیوں نہیں کرنا توں کم؟ میں نہیں کردی۔ تمیز نال گل کیتی کر، میں تمیز نال گل کیتی کر، میں تمیز نال ہی گل کر رہی ہاں۔ ٹھیکہ چائی کھڑا۔ آہو، ٹھیکہ چایا جے، نکاح نہیں کیتا جے؟ نکاح کیتا، 16 سالاں توں تینوں کھوایا، ہن میں دی سوانی شفیع والی رن دیکھ، محنت مزدوری کریندی ودی اے۔ او کردی ہے کہ میرے کول کم نہیں ہوندا، بس مینوں تاں باہروں کما کے لیا کے دیوو۔ چل توا تھی ونج، اٹھی توں۔ کیوں اٹھیواں؟ جاؤ کم کر کے لیا کے دیوو۔ میں تینوں آکھیا تمیز نال، چل اٹھی ونج۔ نہیں میں اٹھنا۔ میں تیرے منہ تے مارنی اے، چل توا تھی ونج پراں۔ میں اپنے بھرا نوں فون کر تیرا بھرا کوئی چیف منسٹر ہے؟ آہو، چیف منسٹر ہے۔ چل توا تھی ونج پراں۔ میں کر رہی اپنے بھرا نوں فون، میں تیرے بھرا دی دیواں میں، وڈا تیرا بھرا۔ میں اپنے بھرا نوں فون کردی ہاں، ایہناں نے مینوں ماریا نا۔ ہیلو بھائی۔ ہاں جی، ہاں جی بھینا، کی گل آ؟ مینوں نا تیرے بھنوئیے نے ماریا، اٹھ کسنے تے دو چپیڑاں۔ غیرت دی آ جرأت، تیرے تے ہتھ چکیا ایہنے؟ ہاں جی، مینوں ماریا اوہنے۔ بڑا کوئی کمینہ انسان اے۔ تسی آ جاؤ۔ توں اوتھے رک ذرا، میں لانا ایہدا حساب۔ سمجھ نہیں آندی، بھرا دیاں تڑیاں دیندی اے اوئے چمکیلے نوں۔ چمکیلا کہیں توں گھٹ اے؟ او بھئی تین رناں دی کمائی کھاندے ودن۔ میں نا اپنے بھرا نوں فون کرتا اے، او آندا پیا اے۔ او تیرا بھرا اے کشا۔ او مرے بھٹھے تے کم کریندا تیرا بھرا، شکر کر وٹے سٹے تے اونوں بھین دے دتی اے۔ او تاں بھٹھے تے کم کردا، تسی تے او وی نہیں کر سکدے ہو۔ کیہڑا نہیں کر سکدا؟ ہن توڑی تینوں کما تے کھوایا، ایہہ رناں نہیں منیندیاں، ہیں؟ تساں کراں مننا ہی نہیں بھئی ساڈے گھر والے کم کریندے نے۔ آ لوے میرا بھرا۔ او تیرا بھرا دھمکیاں دینی اے مینوں۔ آندا پیا، آ جاندا۔ اے تیرا بھرا آندا۔ ہن تیرے بھرا لوے۔ تیرا بھرا کشے، تیرا بھرا کی کر لیسی تیرا بھرا؟ میرا بھرا آ لوے، آ لوے میرا بھرا۔ توں آ گئی تیرے بھرا والے، تیرے بھرا دی نال لتاں بنھنیاں۔ آ تے لوے، پتہ لگ جاندا، او تہاڈیاں پندا یا تسی اوہدیاں پندے جے۔ میں تینوں آہدا پیاں، تمیز نال کھڑ ونج۔ تسی مینوں بہت تنگ کیتا، میں اس ککر تے چڑھ جاواں گی۔ توں ککر تے چڑھ تے بھاویں جدوں مگروں لاواں پراں۔ گھر واسطے لکڑی لے جاواں، روٹی پکاونی تے لکڑیاں کونی ہیگیاں۔ تے رکھ دے لکڑ۔ آ ہویا کی اے؟ نہیں، کی ہویا؟ ہویا میں تینوں دسنا ہویا کی اے۔ کی ہویا؟ دس۔ ایندی آ جرأت، ہتھ چکے میری بھین تے۔ ہیں؟ اینوں کیوں مارنا پیا؟ مینوں تاں دس نا، اوہنے تیری بھین تے ہتھ اگے لگ۔ چل، چل، چل۔ چھڈ۔ کیلے نوں ودی تڑیاں دیندی اے، وڈا ایندا بھرا دیواں میں ایندے بھرا نوں۔ اج آوے تاں سہی۔ وڈی آ گئی سویر دی، تڑیاں ودی دیندی اے۔ اے آئی وی۔ تیری اتنی توں ہتھ چکے میری بھین تے، توں ہتھ چکے۔ او بے غیرت انسان آ۔ آ گیا میرا بھرا۔ کی ہویا؟ ماریا اے۔ اوئے بے غیرت، توں اوکوں کیوں ماریا اے؟ میں تیری جان کڈھن نوں پھردا ساں، اجے میں تے صرف ہتھ چکے۔ اوہنے تینوں کوئی گل کیتی اے؟ گل نہ کر، توں میری بھین تے کیوں ہتھ چکے بے غیرتا؟ تیری بھین کے کری تے کم، پچھ تے سہی۔ کی کم کیتے نے؟ بھین میری سارے کم کریندی اے اتے، محنت مزدوری کریندی اے، تیری بھین اتھے بیٹھی اے۔ نہ کرے کم، ویہلی بیٹھی رہوے، لیکن تیرا کی حق بندا توں اوہدے ہتھ چکے، ہیں؟ اوئے، میں تینوں آکھاں، تینوں تمیز کونی، اونوں خون کر دتا اوریجنل۔ چنگا کیتا۔ او توں دھکا مارے میری بھین۔ اے لے، اے لے۔ اے لے۔ اے لے۔ اوئے، اوئے، توں میری بھین نوں مارے۔ اے لے فیر۔ اے گھن، اے گھن، اے پئی ہوئی بھین۔ اے لے فیر۔ بچہ توں آ گیا۔ دوواں دی نوں اوئے۔ توں ہتھ۔ او تہاڈے بھیناں دوواں دی نوں لے جاواں۔ اوئے۔ تے گھر جا کے خدمت کراں، جیویں تسی اوہناں بدتمیزی کر رہے ہو۔ کئی بدتمیزی کریندے پئے؟ تانوں۔ توں کیوں آ گئی چمچی جیہی؟ نا ہوئے تے چپ کر کے توں چپ کر کے کھلو، ٹھیک ہے نا؟ ہیلو، تمیز نال۔ بدتمیز۔ اینوں تاں بالکل تمیز ہی نہیں عورت نال گل کرن دی۔ ایہنوں تمیز ہوندی تاں کیوں لے کے آ گیا؟ اپنی بیگم دی لتاں بنھ توں۔ چپ کر توں۔ اوئے، توں مینوں آکھیں میں چپ کراں؟ تیری اتنی اوقات، تیری اتنی ہمت، میرے اگوں زبان لڑا رہیا، او وی چار بندیاں دے وچ۔ بیٹھکاں کڈھ، شاباش، سوری بول مینوں ایتھے۔ اوویں جیویں کڈھدا ہوناں۔ ہاں جی، جیویں گھر کڈھنے بہہ کے۔ او اینوں تاں میں جتی تے نہ لکھاں، سارے گھر دے کم چپ کر کھڑا، چپ کر کھڑو۔ اوئے تیرا مجازی خدا اے جنے بیٹھ بڑا فخر محسوس کریندی پئی۔ اپنی سوانی نوں کٹدے کھلوتے ہو، شرم حیا نہیں آندی؟ او بھرجائی، توں کیہڑا کم کیتی کھڑی اے؟ توں کیہڑا کم کیتی کھڑی اے؟ تیری جرأت کتھوں ہوئی میرے ہتھ لان دی؟ ہاں، شاباش۔ تے توں کی کھلوتا ایں؟ بیٹھکاں کڈھ ایتھے۔ چل، توں کڈھ بیٹھکاں۔ سزا ملسی تینوں۔ میں کڈا میں چپ کراں؟ میں تینوں ول سکھانا، میں روز کڈھنا۔ آ دیکھو۔ تسی کیوں کھڑے؟ چلو تسی بیٹھکاں کڈھو، چلو۔ او دھیان نال، اوکھی نہ ہو۔ چل، چل، بیٹھ۔ اوکھی نہ ہو، توں وڈا۔ بہہ جا، بہہ جا، شاباش۔ ہور تھلے ہو۔ بیٹھکاں کتھوں کڈھنیاں، کتھے پئیاں؟ لالے۔ کیویں کڈھنیاں؟ جیویں ساری گل دی گل سندے ہاسے کہ لوک رن مرید ہن، لیکن اج میں ڈٹھا کہ کیویں بندہ رن مرید بندا اے۔ پتہ کی؟ ہاں۔ تیرے آون توں پہلے اساں گیم مچھرائی کھڑے ہاسے۔ پتہ کی؟ دہشت ہے سی ساڈی۔ بیگم۔ کی گل اے؟ بولو، سن۔ بیگم نوں کی؟ بیگم نوں کی؟ اج کل ڈردیاں نہیں، دبا کے رکھدیاں نیں مرداں نوں۔ تے تسی کیوں کھڑے ہو؟ تہانوں کیہا سی بیٹھکاں کڈھو، کڈھو بیٹھکاں۔ توں بیٹھکاں کڈھیاں نیں، سوری منگی اے؟ کڈھ رہے آں، کڈھ رہے آں۔ ہاں جی۔ اک، دو، شاباش۔ 3.5۔ ایہہ کس طریقے نال؟ 4.5۔ گھر انج کڈھے نیں؟ 45۔ گل سنو میری۔ میری بیگم جیہڑی اے نا، مینوں چنڈاں وی ماردی اے۔ اچھا۔ مار کھاں بھلا۔ تسی نہ ماریا، ڈر کے کھلوتیاں رہوو۔ ایہہ کیہڑی گل اے؟